بسم اللہ الرحمن الرحیم۔ ہک نظم تمام شوقیناں دی نذر۔ ہک ضعیف عورت شام نوں بچے گھن کے تے شہر دے وچ منگدی اے۔ ہک بندہ اس نوں روز تکیندا۔ اس بندے نوں سمجھ آ ویندی اے بھئی ایہہ ضعیف عورت نہیں، ایہہ ہک جوان لڑکی اے اور ایہہ لوکاں چکر دینی اے۔ اوہ اس نوں تنگ کریندا، پچھدا بھئی توں ایہہ کم کیوں کرینی، کیوں لوکاں چکر دینی؟ اوہ پہلے تاں اس نوں ٹالنے دی کوشش کرینی اے، لیکن جلے زیادہ تنگ کریندا تاں اوہ آکھدا وت اگر جے سن سکدا تاں کہ وجہ میری کے وے۔ تاں اس نوں دسینی اے کہ میں ہر لحظہ مصیبت دا صبر کر کے نبھائی رکھیا اے، ضعیفی دے سہارے تے جوانی کوں بچائی رکھیا اے۔ اور سائیں ماں پیو دے میں لوڈاں توں جدن دی دور تھی گئی آں، ہر لگدے دی چوکھٹ توں میں نامنظور تھی گئی آں۔ غریبی تے یتیمی وچ وقت گزرے سزاواں دا، میں رل کے پیٹ پالا ہے نکے بھیناں بھراواں دا۔ اور توں ٹھیک آہدیں جوان آں میں، ضعیفی ہک بہانہ ہے، گھروں نکلی تاں پک ہویا کیڈا ظالم زمانہ ہے۔ اور میری اکھیاں دی گادھی نوں نہ گیڑیں ہا تاں بہتر ہے، بڑا پردرد قصہ ہے، نہ چھیڑیں ہا تاں بہتر ہے۔ اور سائیں بناوٹ وچ میں کوڑی سہی، حقیقت وچ میں سچی آں، اسے روپ وچ خدا دی سونہہ میں ہر ظالم توں بچی آں۔ اور پئی دشمن دی دھی ہووے، دھکے در در دے کھاوے نہیں۔ میں رل گئی آں تاں اوہ جانے خدا کہیں نوں رلاوے نہیں۔ جے وسدے بھان رہے کوئی نہیں، اجاڑے ایہہ وی نہیں راہنے۔ دیہاڑے اوہ جے رہے کوئی نہیں، دیہاڑے ایہہ وی نہیں راہنے۔ اور اوہ حسرت ڈھہیندا ہے جیہڑا لکھے نصیباں دا، بھکھا کہیں نوں سویندا نہیں، اللہ رکھئی غریباں دا۔